وضو کر کے آجا جلد مسلے تے، وضو کر کے آجا جلد مسلے تے، کار بھروسہ ایکو رب اکلے تے، ہے ایکو طریقہ پاک محمد عربی دا صلی اللہ علیہ وسلم، ہے ایکو طریقہ پاک محمد عربی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، جو کوئی بندہ رب دے اگے آن کھلوندا اے، جو کوئی بندہ رب دے اگے آن کھلوندا اے، سار سجدے وچ رکھ کے تے رب اگے روندا اے، قدر کردا اے رب وی، قدر کردا اے رب وی، آج کوئی بندہ ملن واسطے جاوے کسے ایم پی ایم این صدر وزیر مشیر نو خود گارڈ کہندے نے صدر صاحب ستے پینے، ایم پی ایم این صاحب ستے پینے، جا دوبارہ آئی پھر بندہ جاندہ ہے، ہو جناب وقت نہیں ملندہ ملاقات کرندہ ہے، فلاں فلاں دن صاحب جی بندے نے تے ملاقات کر دینے، انج کرو نا فلاں دن آ جایا جے، آ رب دے در تے آ جا، کوئی پابندی نہیں ہے، صبح ویلے آ، شام ویلے آئے، دن ویلے آ، رات ویلے آئے، ہر گھڑی آ، ہر لمحہ، ہر وقت آ، ہر ویلے آ، تیرا بندہ دربار کھلا پائیں گا، او قدر کردہ اے رب وی اس دی عرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، چم چم رو کے رب نو منا لے تو، چم چم رو کے رب نو منا لے تو، دین تے دنیا سب خزانے پالے تو، ہو جا پابند نماز فرضی نفلی دا، ہو جا پابند نماز فرضی نفلی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا، رب نال پیار سچا جو پاندے نے، کدی بھی نہیں ہو سو کے رات نگاندے نے، رب تے نال پیار سچا جو پاندے نے، کدی بھی نہیں ہو سو کے رات نگاندے نے، کر دے نہیں بغانا گرمی سردی دا، کر دے نہیں بغانا گرمی سردی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔